الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے سنگی بابا دے بلند روح سے بڑی ذرا صلاۃ ریاض الخطیب اسکلونی کے نام یار خطیبو تسی آپ بڑے بڑے خطیب ہو ریاض الخطیب والے خطیبو تہاڈی بڑی مہربانی محبت نال درود شریف پڑھو یقین جانیے واللہ با خدا ممبر مصطفیٰ تے بیٹھا تہاڈے پیار وچ شک نہیں جھوٹ تے کروڑا مرتبہ لب دی لعنت رسول دے ممبر تے بیٹھا تہاڈی محبت وچ شک نہیں تسی انج دے لوگ ہو کہ سرکار دی محبت انج گم ہو کے بیٹھے ہو شاید ذکر مصطفیٰ کردیاں کردیاں زہرا دے بابے دی دید ہو جائے خطیبہ والی کلونی دی عید ہو جائے گی بڑی مہربان ایک وعدہ اور کرو کیونکہ وقت خاصا ہو گیا ہے میرے تو بعد سرکار دے عظیم سنا خان لاہور شریف تو تشریف لے کے آئے نے وہ بیٹھے نے دو سنا خان تے عظیم سنا خان نے ماشاءاللہ تسی وعدہ کرو میرے تو بعد تسی انہوں سماعت کرو گے اگر سنو گے تو میں خطاب کرنا ورنہ میں انہوں لا دینا میں وعدہ بھی کر کے آیا سی لیکن میں جی بھی کچھ مجبوری ہے انہوں نے مجبوری ہے میرا تو 10:30 بجے کا حکم نامہ سی بھی تمہوں 10:30 بجے سٹیج دیتا جائے تو کوشش کرنی چاہیے جڑا وعدہ ہوئے وہ وعدہ وعدہ ہی ہوتا ہے وعدہ وعدہ ہی ہوتا ہے سنیو اسی کدی وعدے پورے کر لیے نا تو کمال ہو جائے بڑی مہربانی ذرا ہوں محبت نہ درود شریف پڑھو سنو گے ان شاء اللہ سنا خانہ حضور دیا نو اگر سنو گے تو سبحان اللہ آکھو ورنہ میں ہونے شکیل بھائی نو دعویٰ دین لگا پکی بات ہے بڑی مہربانی پڑھو ذرا پھر درود شریف ذرا صلاۃ جزاکم اللہ یار تو آڈے تے نکے بچے بھی مان نہیں اے نکا بال بیٹھا سامنے لال ٹوپی والا اللہ دی یادی کرے اے میرے پیر چم چم کے نہ چمی جاوے اور یار قسم خدا دی میں اودی عقیدت ویکھ کے میرے اکھاں چوں اترو آ کے نواں مولا جڑے تیرے نبی دے غلاماں نال اتنا پیار کردے انہاں دا باپ مصطفیٰ دی ذات نال کتنا کو پیار کردا ہوے گا بڑی تہاڈی مہربانی ذرا بابا جی بلند درود شریف بڑی ذرا صلاۃ پڑھیے ذرا پڑھیے ذرا پڑھیے پڑھیے ماشاءاللہ قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے جڑا جڑا حضور دے زمانے نو مندا ہے کہ ہر زمانہ حضور دائے ہاتھ چکے اللہ تڑے بیٹے دی عزت سلامت رکھے آنکھو لڑا قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دائے
قسم خدا دی میرا ایمان ہے ہر زمانہ حضور دا ہے حضور دا ہے میں جن وینا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے گل سنو جیڑا جیڑا حضور دا دیوانہ ہاتھ چکے پڑے بڑی مہربانی جیڑا حضور دا دیوانہ ہاتھ اٹھائے گا جیڑا کسے چودھریاں دا دیوانہ ہاتھ نہ چکے جیڑا کسے امیراں دا غلام ہاتھ نہ چکے جیڑا انبیاء دا غلام ہاتھ نہ چکے جیڑا مشرف دا غلام ہاتھ نہ چکے جیڑا نواز شریف دا غلام ہاتھ نہ چکے جیڑا عمران خان دا غلام ہاتھ نہ چکے جیڑا زہرا دے بابے دا غلام ہاتھ اٹھا کے آکھے قسم خدا دی میرا ایمان ہے ہر زمانہ حضور دا ہے یار گل سنو تانوں اللہ دا واسطہ تھلے بہ جاؤ تانوں بڑی مہربانی حضور دی محبت میں تانوں آکے ہاتھ چکو اے تہاڈا پیار ہے تساں نبی دا استقبال واسطے کھڑے ہو گئے ہو بڑی مہربانی بڑی مہربانی آخر قسم خدا دی میرا ایمان ہے قسم خدا دی میرا ایمان ہے ہر زمانہ حضور دا ہے حضور دا ہے میں جن وینا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے بولیے بولیے جڑا حضور دا دیوانہ ایک واری آکھے سبحان اللہ آلے مزہ نہیں آیا جڑا حضور دا دیوانہ کج وج کے بولے سبحان اللہ اج انج دی سبحان اللہ آکھو تیری تے میری آواز حضور غوث اعظم دے دربار تک پہنچ جا کے غلام بیٹھے نے آنکھو ذرا قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے مجرن وینا مینوں تے لگدا ہے مجرن وینا مینوں تے لگدا ہے اے دیوانہ حضور دا ہے اور جملہ سنو جنہ میرے ویران جنہ بھٹی صاحب احتشام صاحب علامہ قاری محمد عمران صاحب میرے بھائی محمد رمضان صاحب اور علامہ قاری محمد احمد نواز شاکر صاحب آپ نے کچھ جملہ عرض کرنا پیا میرے نوجوان سنیو جدوں وی محفل نبی دی سجدی بولو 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 جدوں وی محفل سیال بھی بولو جدوں وی محفل نبی دی سجدی ارشد قدسی پکار دینے کہندے کینے اے بخشے گئے نے جڑا چاندہ میری بخشے چھوڑا ہے اکھلا سبحان اللہ اے بخشے گئے نے اے بخشے گئے نے جنا زبانا تے اج ترانا حضور دا حضور دا ہے اور سارے نسبت والے بیٹھے ہو بڑی محبت والا جملہ جناب محترم چودھری فتح محمد صاحب جناب قبلہ بھٹا صاحب سارے نسبت والے جملہ سنیو علی دے بچیاں تو جد وی منگے حلالی بندہ ہاتھ چکیا کہ یا علی جملہ سنو ذرا علی دے بچیاں ندیم نال میں مخاطب ہونا علی دے بچیاں تو جد بھی منگیا ہے سوچ میری تو ود کے ملے میں دس نہیں سکدا سہیل کرنا سخی کھرانا حضور دا ہے میں دس نہیں سکدا سہیل کرنا سخی گرانا حضور دا ہے
دس نہیں سکتا سہول کلا سخی خلانا حضور دائے آخو حضور دائے حضور دائے میں تہی جا کھا نہ سونے آن تیرا حسن سخی نہیں تیرا حسن سخی بابا جی اللہ تھوڑی عمر دراز کرے سونا حضور تیرا حسن سخی تیرا حسین سخی تیری زہرا سخی تیرا غازی سخی تیرا اکبر سخی تیرا اصغر سخی سونے تیری فاطمہ سخی ہے ایمانداری نال دسا شاہ پورا لو جیدے پتر دے سخیاں خدا ہی جاندا ہے انہاں دا نانا محمد کتنا سخی ہو آخو ذرا میں دس نہیں سکدا سہول کلا سخی گھرانا حضور دائے میں دس نہیں سکدا سہول کلا سخی گھرانا حضور دائے میں جنوے نا مینو تے لگ دائے اے دیوانا حضور دائے حضور دائے حضور دائے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود حضور نبی اکرم رحمت دو عالم شفیع محترم امام الانبیاء شب اسرا کے دلہا ذرا دلانو خوش ہو کے بگو سٹیج تو بھی اتھو بھی نقیب صاحبان بھی اور نعت خان حضرات بھی دل خوش کر کے بیٹھو کیونکہ زہرا دے بابے دی محفل ہے وقت آنے جانے والی چیز ہے یہ حضور کا ذکر ہے حضور کے ذکر میں خوش ہو کے بیٹھنا چاہیے لجپال مصطفیٰ کریم تاجدار کائنات تاجدار انبیاء خدا کی خدائی کے لاڈلے بادشاہ اے لاڈلا کے نہیں یار سچی دسے آ جائے میرا بیٹھے ہو سمجھدار ماشاءاللہ جیو تسا اللہ تعالی محبتاں نوں سلامت رکھے خدا دی خدائی دا شہنشاہ جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دی بارگاہ عالیہ وچ ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدتاً محبتاً پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام قابل قدر میرے مسلک عظیم جید مقتدر علماء کرام مشیخ اعظام نعت خوانان شیری لسان نقیب محفل صاحب صاحب صدر گرامی قدر حضرات اور میرے لجپال پیر سیال لجپال دے غلاموں گولڈا شریف دے غلاموں سخی سلطان بہو دے غلاموں سرکار بھور شریف دے غلاموں سرکار نال نسبت رکھن والے میرے مصطفیٰ دے سچے دے سونے غلاموں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دیئے خوبصورت ماشاءاللہ فقید المثال اے پروقار عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم ریاض الختیب کالونی شاہپور صدر شریف بندے شریف سن کے آپ حسن لگ پینے شاہپور صدر شریف اے میں شریف اس واسطے آکھے ہے کہ تو آڈیو بختانی سرزمین جتوں گولے دا تاجدار پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ گولے شریف دا تاجدار گزر کے گیا ہے تے
تے دوجی خوش نصیب تواڈی ہے میرے مرشد کریم میرے آقا میرے مربی میرے مہربان میرے مشفقی جنہاں دے در توں مینوں سب کچھ لبھیا ہے حضور خواجہ خواجگان حضور خواجہ پیر غلام حسن سواگ رحمت اللہ علیہ تعالی تاجدار نقشبند اور تواڈی شاہپور دے جیل دے اندر میرا بابا اللہ دا ذکر بھی کردا رہا ہے مصطفیٰ کریم دیا نعتاں بھی لکھدا رہا ہے اے ہن حضور راز دیاں گلاں نے کنوں کنوں دساں میں راز دیاں گلاں جس پاسے تساں مینوں چھیڑنا چاہندے ہو میں انہاں میں نہ جاواں تے تہاڈی مہربانی حضرات اے الحمدللہ اے دودھ تو بھی سونے نے اے مٹھائیاں تو بھی سونے نے کیوں کہ جڑا میرے نبی دا غلام ہے نا او کائنات دی ہر شے تو سونا ہے کیونکہ حضور نے فرمایا سی اے بیت اللہ شریف تیرا غلاف ایڈی عظمت والا نہیں جنہ میں کملی والے محمد غلام عظمت والا ہے تہاڈی بڑی مہربانی اللہ تعالی حضور دا صدقہ اج دی محفل پاک اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے میں مبارک بات پیش کرنا جناب محترم بھائی لیاقت علی لیاقت عباس بھٹی صاحب جناب حضرت علامہ مولانا قاری محمد عمران صاحب پتہ نہیں کتھے بیٹھے نے میں زیارت نہیں قاری صاحب اور جناب محترمی و مقرمی انتہائی پروقار یہ نوجوان بڑی عزت والا میرے بھائی احتشام حیدر علی اگے حیدر علی محلہ چھڑے ہیں احتشام حیدر علی بھائی جناب محترم محمد رمضان صاحب اور بالخصوص مجاہد اہل سنت شہنشاہ نقابت گدائے سیدہ کائنات گلے گلشن سیدہ زہرا بتول میرے بھائی جناب حاجی محمد فیروز دین شہین صاحب پرواز کردے نے کیونکہ تاں ہی تے سکھے نے حاجی فیروز دین صاحب جناب سنا خان مصطفیٰ محترم لقام بھائی محمد جوید سلطانی صاحب انہاں دے چاچو جی دا بیٹا مامو دا بیٹا فوت ہو گیا ہے جس وجہ تو حاضر نہ ہو سکے اللہ جوان دی بخشش مغفرت فرمائے جناب حاجی صاحب قبلہ نے اور سلطانی صاحب بھائی لیاقت بھائیوں نے حکم کیتا تو میں زیارت واسطے حاضر خدمت ہاں اللہ تعالیٰ میری تہاڈی حاضری اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے مسند صدارت مسند زیب و زینت مجاہد اہل سنت درویش اہل سنت شیر اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد احمد نواز صاحب شاکن مدد العالی اے میرے مسلک دے متحرک عالم دین نے اللہ اپنے عمر خضر عطا فرمائے اور جناب مجاہد اہل سنت میرے انتہائی مربی میرے مہربان میرے بھائی علامہ قاری محمد حسن باروی صاحب پرنسپل جامعہ بارویہ شمس العلوم نامہ والی شاہپور جناب خوشاب شریف اور جناب عزت امام محترمی و مکرمی علامہ قاری محمد عمران صاحب سلطانی قادری سروری جناب محترم بھائی عمران صاحب اسحاق بھائی تنویر صاحب جتنے محبت والے بیٹھے ہو اللہ سب کی حاضری اپنی بارگاہ قبول فرمائے مجاہد اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد ظفر اقبال سلطانی صاحب اور انتہائی واجب الاحترام میرے معززین محترم حضرات جناب محترم بھائی بھٹا صاحب جناب محترم چودھری فتح محمد صاحب آج دنے میرا انہ کل خطاب سی حویلی میاں اللہ جوایا جی جی حویلی میاں اللہ جوایا بڑی محبت رن نوازیوں نے تشریف لے کے آئے نے اللہ صاحب دی حاضری قبول فرمائے میرے نبی دے سنا خان تشریف فرمانے میں انشاءاللہ العزیز 11:30 بجے دا ٹائم ہو گیا ہے کوشش کراں گا کہ میں 12:15 بجے تک پڑھاں میں اپنے بھائیاں دا بھی خیال کرنا ہے تہاڈیاں محبتاں دا بھی خیال کرنا ہے علامہ صاحب نے میرے بھائی زینت محفل علامہ قاری محمد مسعود احمد صاحب نے 2 گھنٹے دا اعلان کیتا ہے میں 2.5 گھنٹے دا اعلان کرن لگا ہاں جی ندیم صاحب ذرا شفقت فرماؤ ہور حضرات زیبا خان بڑی مہربانی بلا تاخیر بلا تاخیر بلا تاخیر بلا تمہید گفتگو شروع اللہ کریم نے اپنے لارحب کتاب وچ ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحا واللیل اذا سجا علماء تشریف فرما نے ہو فضائے کرام بیٹھے نے
دعا دیو قبلہ شاکر صاحب تو دعا لینا چاہنا فرما محبوب منو قسم تیرے چمک دے ہوئے چہرے دی بڑی مہربانی بولیے چالیو منو قسم تیرے چمک دے ہوئے چہرے دی میں نے آپ کو کچھ سنانا ہے بڑی مہربانی مجھے پیسوں کا شوق نہیں ہے آپ کی زیارتوں کا شوق ہے یہ بالکل میں آپ کو حضور کے ممبر میں بیٹھ کے کہہ رہا ہوں حضور کے ذکر آپ محبت سے سن لیں حسین کا نانا لنگر سے کبھی بھوکا نہیں رکھتا بڑی مہربانی آپ کی بہت شکریہ آپ کا تشریف رکھے نوجوان بھائی بیٹھے آپ پلیز آپ کی مہربانی تشریف رکھے بیٹھے ذرا شامی نزیب خان خالق کائنات نے ارشاد فرما پیارے حبیب مینوں قسم ہے تیرے چمکتے ہوئے چہرے دی مینوں قسم ہے تیرے چمکتے ہوئے چہرے دی ایک قسم کنے اٹھائیے قسم کنے اٹھائیے اللہ دی ذات نے یا اللہ ساری کائنات تیری قسمہ اٹھائے تو محمد دے چہرے دیا قسمہ پہ اٹھانا ہے فرما اس وقت قسمہ پہ اٹھانا قسمہ دو وجہ تو اٹھائیاں جان دیا نے ایک چیز سونی ہوئے ایک پیاری لگ دی ہوئے ایک چیز سونی ہوئے ایک چیز پیاری لگ دی ہوئے فرما تو سم تکیا نہیں میرے یار جیاں پیارا بھی جہان وچ کوئی نہیں اگر ہے تو سبحان اللہ نہ کھنا میرے یار جیاں پیارا بھی جہان وچ کوئی نہیں تے میرے مصطفیٰ جیاں سونا بھی بولیے جہان وچ سونا کوئی نہیں اگلی گل واللیل اے پیارے مینوں تیری زلف دی قسم ہے ہاں میم والی کنڈل والی زلف دی قسم یا اللہ کدی یار دے چہرے دیا قسم کدی محمد دیا زلفان دیا قسم کدی مصطفیٰ دیا زلفان دیا قسم فرما کدی چہرے دیا قسم فرما تاں پیا اٹھانا کہ یار خوش ہو جائے گا محمد راضی ہو جائے گا جدو مصطفیٰ خوش ہوئے گا سمجھو خدا بھی خوش ہو گیا مصطفیٰ بھی خوش ہو گیا ہے مصطفیٰ بھی خوش میں یار دے چہرے دی قسم تاں پہ اٹھانا کہ میرا محبوب خوش ہو جائے میرا محبوب خوش ہو جائے اج ویکھو نا سمجھدار بندے بیٹھے ہو ابتدائی گل سنو سمجھ آئے گی سارا خطاب سمجھ آ جائے گا اج کسے دا یار ناراض ہوئے کسے دا محبوب ایک دوجہ تو رسیا ہوئے حضرت میرے والے توجہ کرو کچھ نہیں ہوگا کچھ نہیں ہوگا کسے دا محبوب رسیا ہوئے اسا کی آخنے ہاں لیاقت عباس تینو اپنے یار دے چہرے دی قسم مان جا یار جناب علامہ باروی صاحب تہانو اپنے پیر دی ادا دی قسم مان جا یار عمران سلطانی صاحب تہانو اپنے مرشد دی قسم مان جا یار بھٹا صاحب تہانو اپنے محبوب دی ادا دی قسم مان جا یار جناب فتح محمد صاحب تہانو اپنے یار دی ادا دی قسم مان جا یار یا اللہ تیرا محبوب ناراض کیویں ہویا ہے فرمایا میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام تہجد وقت میرا نبی اٹھ نہیں سکیا تین دن گزر گئے ابو جہل دی بیوی ام جبیل نے آ کے مصطفیٰ نو تانا ماریا ہے اے محمد تیرا رب تیرے تو رس گیا ہے تیرا رب تینو چھوڑ گیا ہے میرے یار دی اکھاں وچ اتھرو آ گئے نے محمد نے چہرہ پھیر لیا ہے میں یار دیا قسمہ اٹھا کے آنا پیا سونے ہاں میں نو تیری زلف دی بھی قسم ہے میں نو تیرے چہرے دی بھی قسم ہے ما ودا کا ربو کا وما کلا تیرے رب تینو چھوڑیا نہیں تیرا رب آج بھی تیرے نال ہے تیرا رب کل بھی تیرے نال ہے نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولو میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق پلے ایمان نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ توجہ ہے محترم بولیے ذرا سمجھ آ رہی ہے کہ نہیں میں شعر پڑھا تو انہوں سمجھ آ جانی ہے میں فرید دا شعر پڑھا سمجھ آ جانی ہے میاں صاحب دا شعر پڑھا سمجھ آ جانی ہے پر سنیو میں نو مالک دی عزت و جلال دی قسم ہے تو ہڑے پیار اچھ شک نہیں تو ہڑی محبت اچھ شک نہیں پر میں نہ سنیو بچ جاؤ اپنے عقیدے خوبصورت کر لو
اپنے عقیدے خوبصورت کر لو. کیوں؟ اگر جس بندے دا عقیدہ اچھا نہیں او دا ایمان اچھا نہیں, جدا ایمان دا عقیدہ اچھا ہے او دی قبر بھی چنگی ہے او دا حشر بھی چنگا ہے. مصطفیٰ کریم دا غلام میں کوئی بونگی نہیں مار رہا, میں عقل نال گل کر رہا ہوں. تیرا سبحان اللہ دی آواز ہے ندیم بھائی, جی میں دوپہر ہی چلایا جی اونج مزہ دیو تے پھر مینوں بھی چاسا ہونی ہے. تہاڈی بڑی مہربانی حضرات گرامی قدر حضرات توجہ سے سنیے ذرا, اے لوکاں دی اشارے وال نہیں ویکھنا میرے وال ویکھنا ہے, اے کیا اساں تساں چلنا ہے انہاں سننا ہے. گرامی قدر حضرات محبوب مینوں قسم تیرے چہرے دی میں تانوں پوچھنا چاہنا, شاہپور والے ہو علامہ شاکر صاحب بیٹھے علماء تشریف فرما نے ایماندار نے دسیا جے کائنات وچ میرے نبی جیاں کو سونا چہرہ ہے کسے دا؟ ایک سر نہ ہلاؤ ایدہ مطلب پتا کی ہوندا, تو باہر نکل تے نوں پوچھنے ہاں تے سبحان اللہ دا مطلب ہوندا کہ بندے جیوندے جاگدے بیٹھے نے, آ بندے جیوندے جاگدے بیٹھے نے. آو عزیزاں نے گرامی قدر حضرات میرے نبی دے غلامو ایویں میں کڑے پاسے ٹر پیا, چلو تہاڈی محبت دی خاطر میں سرکار دا ذکر خیر کراں تے اجازت چاہ لواں. اللہ دے قران نے بیان فرما سونے والضحا واللیل اذا سجا, فرما محبوبہ مینوں تیرے چہرے دی قسم, مینوں تیریاں کنڈل والیاں زلفاں دی قسم, مینوں حامیم والیاں زلفاں دی قسم, یا اللہ کدی یار دے چہرے دیاں قسماں پیا اٹھانا ہے, یا اللہ کدی یار دیاں زلفاں دیاں قسماں پیا اٹھانا ہے. ایڈا سونا ہی آکھو سبحان اللہ, ایڈا سونا ہی ایڈا محبوب سونا بنایا ہی. رب کائنات نے فرمایا ہاں ہاں اگر یار دا چہرہ نہ ہوندا میں کدی زمین و آسمان نہ بناندا, اے کائنات نہ زمین بناندا نہ آسمان بناندا, اگر مصطفیٰ دی ذات نہ ہوندی میری سرکار دے غلام ریاض الختیب دی کلونے دے باسیوں قرب و جوار وچ شاہپور شہر جوان والے ہو, جناب حویلی اللہ جوائے تو آن والے ہو, قرب و جوار تو علامہ سلطانی صاحب میرے نبی دے غلام ہو, حضور نور دا ذکر خیر سننے والے ادھر غور سے سنیے. اللہ کریم نے اپنے یار دے چہرے دیا قسمہ اٹھائیا, یا اللہ اے کتنا حسین چہرہ ہے, آؤ میں تنو جناب سر فرشت خوبصورت سرکار دی حدیث پاک بیان کرتا جاواں. خالق کائنات دے غلام خالق کائنات نے فرما محبوبہ اگر تیرا سونا حسین چہرہ نہ ہوندا نہ میں زمین بناندا نہ آسمان بناندا, اگر تیرا خوبصورت چہرہ نہ ہوندا نہ میں مشرق بناندا نہ میں مغرب بناندا, تیرا حسین چہرہ نہ ہوندا نہ میں شمال بناندا نہ جنوب بناندا, اگر تیرا حسین چہرہ نہ ہوندا کدی کسے نو میں حسن عطا نہ کردا. آئیے سنیے ذرا میری سرکار دے غلام خالق کائنات نے جدو لیاقت بھائی حسن دی تقسیم کیتی ہے, خالق کائنات دی عزت و جلال دی قسم ہے حدیث قدسی دی اندر ہوندا ہے, جدو رب کائنات نے حسن دی تقسیم کیتی ہے میرے مالک نے حسن دے 100 حصے بنائے نے, ایک حصے وچوں اللہ نے ساری کائنات بنائی ہے, ایک حصے وچوں رب نے چند تے سونا سورج بنایا ہے, اس ایک حصے وچوں رب نے جناب یوسف علیہ السلام نو حسن عطا فرمایا ہے, باقی جڑا 99% حسن بچیا ہے رب کائنات نے محمد کملی والے دے چہرے تے لا چھڑیا ہے, مصطفیٰ کریم علیہ السلام دے چہرے تے لا چھڑیا ہے میری سرکار دے غلامو. اس واسطے ساڈا ایمان تے عقیدہ ہے کہ میرے مصطفیٰ نو رب نے اتنا حسین بنا کے بھیجیا ہے, حضور قبلہ عالم سیدی و مرشدی حضور بابا جی پیر مہر علی شاہ, حضور قبلہ عالم حضور قبلہ پیر مہر علی شاہ سرکار کی فرمان نے سبحان اللہ سبحان اللہ, جڑا حضور نو سونا مندا ذرا زبان چ بولے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ, بولیے بولیے ذرا بڑی مہربانی سبحان اللہ سبحان اللہ.
जरा थोड़ी जी गड्डी चढ़ा दो इंशाल्लाह मदीना मदीना हो जाएगी। आखो जरा सुभान अल्लाह, जेड़ा ते बोल सकदा है ना ओ ते बोलो, जिन्हां दी जबान नहीं गुंगा ते बैठा है ना, चलो गुंगा बंदा हाथ उठा के बोले, जरा बोल सकदा जबान च बोले सुभान अल्लाह सुभान अल्लाह जी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान हाथ है ने अल्लाह दा नाम बुलंद करना अल्लाह दा सुभान अल्लाह माशाल्लाह जियो शाला जियो अल्लाह तुहानू कमी ना देवे किसे दी अपने रब दा नाम लवो जरा सुभान तेरी सना मुस्ता के अखी और किबला शाकर साहब हजूर किया मैंने इस सूरत नू मैं जरा होले जाए होले जा सुभान अल्लाह होले जाए मदीना शरीफ खलो के सरकार दे मुख वल वेख के मदीने दे ताजदारा तेरे जिया रब सोना बनाया ही नहीं अगर है तो फिर ना पढ़िया जे इस सूरत में सूरत नू में जाना खा जाना खा के जाने जहाना खा साचिया खा तेरा बदी में शाना खा साचिया खा तेरा बदी में शाना खा जी साचिया खा के रब दी में शाना जी जिस शान तो शाना सब बनिया। बहुत शुक्रिया बहुत शुक्रिया। हुण शेर खट हदीस मुस्तफा सुनो रब्बे कायनात ने फरमा सोने अगर तेरी जात ना होंदी ना जमीन होंदा ना आसमान होंदी बुद्धा सब तवज्जो करना खालिक कायनात ने फरमा सोने मैं हर शाय बनाई है तेरे रुख दे सदके बनाई है अल्लामा साहब किबला बारवी साहब रब्बे कायनात ने फरमा सोने मैं हर शाय बनाई है यार वस्ते बनाई है आओ मैं जनाब नु हदीस
پاک سنا لگا رب کریم نے ارشاد فرمایا سونے سورت آدم دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے فرمایا سورت جناب عیسی علیہ السلام دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے فرمایا سورت جناب ابراہیم علیہ السلام دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے فرمایا سورت جناب اسماعیل دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے وچ سورت جناب اسماعیل دی ہے وچ جھلک میرے یار کملی والے مصطفیٰ دی ہے خالق کائنات نے ارشاد فرمایا سونے سورت جناب یعقوب علیہ السلام دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے فرمایا سورت جناب حضرت یوسف علیہ السلام دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے احتشام حیدر علی میرا ویر توجہ کری دے رہا جنہاں جواناں نے جنہاں ویراں نے محبت والی محفل سجائی ہے انہاں واسطے حدیث کوٹ پیا کرے نا میرے رب کریم نے فرمایا سونیا جناب سورت یوسف علیہ السلام دی ہے وچ جھلک میرے یار مصطفیٰ دی ہے آواز ہی سورت جناب داؤد علیہ السلام دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے سورت جناب حضرت یوسف علیہ السلام دی ہے وچ سورت مصطفیٰ دی ہے توجہ یار توجہ تھوڑی مہربانی فرمایا سونیا سورت جناب حضرت ادریس دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے سورت جناب موسیٰ دی ہے وچ جھلک مصطفیٰ دی ہے آواز قدرت ہی سونیا سورت جناب حضرت موسیٰ کلیم اللہ دی وچ جھلک مصطفیٰ دی آواز ہی سونیا سورت جناب عیسیٰ روح اللہ دی جھلک مصطفیٰ دی اور اختصار نال حدیث بڑی طویل ہے میرا خالق ارشاد پہ فرماندے نے فرما سونیا سورت جناب حضرت یحییٰ علیہ السلام دی وچ جھلک میرا یار مصطفیٰ دی جناب مصطفیٰ دے غلامو آواز ہی سونے سورت جناب حضرت ادریس دیئے وچ جھلک مصطفیٰ دیئے اور علامہ صاحب تڑپ ویسو میں تہاڈی نظر ایک جملہ پیا کرے نا خالق کائنات دی بارگاہ چ آواز ہی سونا محبوب سورت جناب ابو بکر صدیق دیئے نظر مصطفیٰ دیئے نہیں سمجھے جناب مصطفیٰ دے غلامو آواز ہی لجپالا سورت جناب فاروق اعظم دیئے وچ جھلک مصطفیٰ دیئے آواز ای سونا سورت جناب عثمان غنی دیئے جھلک مصطفیٰ دیئے آواز ای سونا سورت علی دیئے چہرہ مصطفیٰ دائے چہرہ مصطفیٰ دائے اگلی گل سنو آواز ای سونے سورت امام حسن دیئے تھوڑی سبحان اللہ تو صدقے جاواں یا میں مر جاواں یا تساں سارے خوت ہو جاؤ جڑا انی محنت تو بعد بھی نہیں بولیا اچھی آکھو بڑی مہربانی جڑا پتھر دل انسان سبحان اللہ نہ آکھے آواز ہی سونے سورت امام حسن دی ہے شکل وچ مصطفیٰ دی ہے سورت امام حسین دی ہے شکل مصطفیٰ دی ہے ہن جننے سے دے تے صوفی لوگ بیٹھے ہو صوفی با صفا لوگ بیٹھے ہو میں تہاڈی نظر جملہ پیا کرے نا آواز ہی سونا ایک سورت ایسی ہے جیدا چہرہ اپنا ہے وچ جھلک خدا دی نظر پئی آندی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ عظمت و شان مصطفیٰ بیٹا بیٹھو بیٹھو میرا پتر شابت سبحان اللہ دی آواز سمجھ آ رہی کوئی نہ کلیجہ ٹھڑدا پیا کوئی نہ ایماندار نے دسیا ہے ہر نبی دی صورت ہے اپنی لیکن جھلک وچ میرے نبی دی حدیث نہ میں ذمہ دار میں مجرم ایویں تے نہیں سی یوسف علیہ السلام شب معراج دی رات میرے مصطفیٰ دے سامنے ہتھ بن کے کھلو گیا سونا میرا ملک ہی ہے کملی والیا میں تے تیری زلف دا مل نہیں دے سکیا بھائیا میں تے تیری زلف دا مل نہیں دے سکیا ویکھ لو ویکھ لو کدی جے ویکھے بندے میرے وال ویکھو چلے سبحان اللہ آکھو ذرا
گرامی نا گرامی قدر حضرات حضور دی ذات مصطفیٰ دی وچ جھلک خدا دی ایتھے حدیث پیش کر دیا علامہ صاحب بیٹھے نے دعا دیں گے جدو سرکار نے شب معراج دی راتی اپنے مالک دی زیارت کر کے دیدار خداوندی میرا نبی کر کے آیا حضور صحابہ دے مجمع بیٹھے میرے نبی صحیح فرمایا میرے صحابہ میں ائی تو ربی فی احسن سورا میرا تے اپنا رب ویکھے میرا رب ڈاڑا سونا سی صحابہ عرض کیتی حضور اگر اساں ویکھنا ہوئے اگر اساں ویکھنا ہوئے فرمایا تسی رخ مصطفیٰ ویکھی جاؤ جنہیں مصطفیٰ نو ویکھیا انہیں خدا نو ویکھیا مصطفیٰ ویکھی جاؤ عزیزان گرامی قدر حضرات آؤ میں جناب نو آخری حدیث پاک جناب میں اپنے وعدے دے مطابق انشاءاللہ اپنے ویران دی خدمت دے اندر دو گلہ کر کے اجازت چالا گا میری سرکار دے غلامو جنہ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کا چہرہ ویکھیا ہے خدا دی عزت دی قسم ہے او وی مقام والا ہو گیا جنہ کملی والے مصطفیٰ دا صرف رخ دا نام ہی سنیا ہے انہاں مصطفیٰ دی زیارت نہیں کیتی میرے مالک نے انہاں نو وی شان عطا فرما چھوڑیا ہے میرے قبلہ علامہ صاحب فرماندے ہن کہ سرکی دی جھلک میں چلو حدیث پاک سرکی سنا چھڑے نا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو میرے نبی سائیں دا غلام ہے جدا نام حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ جناب جابر فرماندے نا اج میرے دل وچ خیال آیا ہے او جابر اٹھی ذرا اج کملی والے محمد دا چہرہ تے دیکھ کے آ ذرا محمد کو رب کتنا سونا بنایا ہے رب کریم نے اپنے یار محمد کو کیڑا حسین جا بنایا ہے احتشام بھی توجہ کرے سے میرا بھائی جان جناب چودری توفر جناب محترم فتح محمد صاحب میرے نبی کریم علیہ السلام دا غلام ہے اپنے گھر وچ نکلیا ہے جاویں ٹردا ٹردا میرے مصطفیٰ کریم دے آستانے مبارک دے سامنے پہنچیا ہے توجہ ہے جناب محترم ثاقب بھائی سرکار دے آستانے مبارک دے سامنے پہنچیا ہے ہن روندا بھی کھڑا ہے تے نال آدھا کیا کرے سونیا کملی والے تے کو رب ایڈا حسین بنایا ہے ایڈا خوبصورت بنایا ہے جناب جابر جاویں حضور دے دروازے دے سامنے ایویں بن کے کھڑے تھی گئے جابر دے دل وچ خیال آیا ہے کہ خوبصورت خیال ہے اج اے نہ ہووے کہ میں مصطفیٰ دا چہرہ دیکھاں ایویں نٹھیا کیا ہی نے محمد دے گھر دا دروازہ کھلا ہے سرکار دے گھر دا دروازہ کھلیا ہے ایک حدیث دوجی حدیث باقی چاہندا ہے جناب جابر فرمیندن جے ویلے میں پہنچا میرے کملی والے آقا دے آستانے دا دروازہ کھلا کھڑا ہے اج میں حیران میرا میٹھا محمد میرا من مونا محمد میرا سونا محمد میرا لجپال محمد میرا کریم آقا ایک سرخ رنگ دی چادر توجہ ہے یار کوئی نہ سرخ رنگ دی چادر کھن کے میرا نبی قبلہ باروی صاحب سرکار آرام پہ فرمائیں دینا علماء تشریف فرمان پوچھا اینا کول اگر رب حسن چا دے وے والو تے سرخ رنگ دی چادر بندہ پاوے چا والو خدا دی قسم ہے حسن چا رب مزید نکھار عطا فرما چھڑیں دائے جناب جابر مصطفیٰ دا چہرہ کھڑے لے دل میرا نبی سونا کہیں ویلے سرخ رنگ دی چادر اپنے پیراں تے پہندن کہیں ویلے اپنے مقدس چہرے تے پہندن جہیں ویلے میرا نبی چادر اپنے منہ تو ہٹیندا ہے منہ چند زیادہ چمکن لگ پوندا ہے جہیں ویلے میرا میٹھا نبی اپنے سونے جہیں پیراں تو چادر ہٹیندا ہے محمد کریم دے اج سونا جا پیر چمکن لگ پیندن ہی واسطے حضرت سخی سلطان العارفین سبحان اللہ کو بڑی مہربانی ندیم بھائی بڑی مہربانی ذرا توجہ نہ سنو ذرا سرکار دے غلامو حضرت سخی سلطان العارفین سرکار فرماندے نا حضور دا رخ زبا ویکھیا تے آنکھ دے کی نے چڑ وے چنا ندیم بھائی میرے اشارے نال چلنا ہے چڑ وے چنا ات کر رسول آئے
تیرا ذکر کرے دے تارے محبت سے سرکار دا رخ مصطفی حضور دے ہر غلام تکیا صدیق اکبر نے تکیا تے حضور دے در دا نوک
عمر تکیا تے حضور دے در دنوک، عثمان تکیا حضور دے در دنوک، حکم ہویا سونا مکے جو ہجرت فرماؤ مدینے تشریف لے آؤ، کتے تشریف لے آؤ بولیے ذرا، مدینے تشریف لے آؤ، دل تے ہاتھ رکھ کے گل سنی، سرکار نے ہجرت فرمائی، زہرا دا بابا مدینے آ گیا، اللہ تانو تے سارے نو مینوں مدینے لے جائے، رخ مصطفیٰ رخ حسین مصطفیٰ جمالا رخ مصطفیٰ میرا نبی اپنا رخ لے کے، حضرت توجہ، پہلی واری میرا نبی جدو بستی یثرب پہنچیا نا، باروی صاحب یار دا پیر لگیا، اللہ فرما سونا اسا یثرب نہیں رہن دینا، اے مدینہ شریف ہو گیا، اے مدینہ شریف ہو گیا ہے، آؤ عزیزان گرامی قدر حضرات، میرے نبی کریم علیہ السلام دے غلام کملی والے نبی علیہ الصلوۃ والسلام نے جدو پہلی باری میری سرکار نے مدینہ شریف دے اندر قدم رکھیا ہے، اللہ واسطے میرے نوجوان ویرو توجہ کرائے ذرا، میرے سرکار نے جدو قدم مبارک رکھیا ہے، میرے لجپال نبی نے کی ویکھیا ہے، ایک سونا جیاں جوان ہے جڑا مدینے دی جوں تو باہر نکل کے انتظار پیا کردا ہے، میرے لجپال مصطفیٰ علیہ السلام نے پہلی باری اس جوان نو ویکھیا ہے، میرے سرکار نے فرمایا جوانا کون ہے تیرا نام کی ہے، حضور دے سامنے ہاتھ بن کے کھلو کے آندا لجپالا میرا نام میرے ماں باپ نے تلہار رکھیا ہے، مدنی صاحب اللہ واسطے مہربانی کرو ذرا سنو، سرکار دے غلامو جناب تلہار دا چہرہ تہاڈے تے میرے مصطفیٰ نے جدو ویکھیا ہے، میرے نبی دا چہرہ جناب لیاقت صاحب، سنو ذرا غور نال جنہاں مینوں بلایا ہے، نوجوانو تانوں مصطفیٰ دے حسن دی خیرات دے کے چلے آواں، دعاواں وچ یاد رکھیا جے، میرے لجپال نبی کریم علیہ السلام نے جدو اس غلام دا چہرہ ویکھیا ہے، اس جنے نے مصطفیٰ دا چہرہ ویکھیا ہے، آقا نے نام پوچھیا، فرما تیرا نام کی ہے، ہاتھ جوڑ کے آندے سونے آ میرا نام میری ماں باپ نے تلہا رکھیا ہے، میرے سرکار نے نام سنیا تے خوش ہو گئے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا طلحہ تینوں رب نے بڑا حسین بنایا ہے، تینوں رب نے کتنا خوبصورت بنایا ہے، اج ویکھو نا میں کسے نو آکھاں بھائی جان تینوں رب نے بڑا سونا بنایا ہے، اج میں تے شام نو آکھاں اے تے شام میرا ویر اللہ نے تینوں بڑا سونا بنایا ہے، میں لیاقت عباس نو آکھاں لیاقت بھائی تینوں رب نے بڑا سونا بنایا ہے، میں علامہ اپنے قبلہ احمد نواز شاکر بھائی نو آکھاں قاری صاحب قبلہ میرے رب نے تانوں بڑا سونا بنایا ہے، اگر محبت تے عقیدت والا بندہ اپنے بختاں تے ناز کرے گا کہ میرے حضرت صاحب نے سونا آکھیا ہے، واہ طلحہ میں تیرے قدماں دی دیل تو قربان ونجا، تینوں خدا دی خدائی دا شہنشاہ کملی والا محمد خود پیا سونا یا خدا ہے، میرے سرکار تینوں سونے پیا آخدے نے، ذرا غور نال سنیو جناب مصطفیٰ کریم دے غلام ہن تلا ہاتھ بن کے آندا سونیا میرا تے نام پوچھیا جے ذرا اپنا وی نام دسو تہاڈا نام کی ہے، شاہپور شریف والے جدوں میرے مصطفیٰ نے اپنا نام دسیا ہے خدا دی قسم تلا میرے مصطفیٰ دے قدمی ڈگ پیا ہے، آندا سونیا ذرا جلدی کرو نالے کلمہ پڑھاؤ نالے غلام بناؤ، نالے کلمہ پڑھاؤ نالے غلام بناؤ، جدو میری سرکار نے کلمہ پڑھایا ہے جناب محترم ندیم صاحب ذرا غور کرنا، جدو میری سرکار نے کلمہ پڑھایا ہے حضور دا غلام بن گیا ہے، میرے نبی دا چہرہ ویکھی جاندا ہے تے عاشق نے قلم اٹھائی تے کی آخدے نے تاہا دی شان والے یا ارشاد جان والے، ذرا ہے سواد تے پڑھ چھڈو تاہا دی شان والے یا ارشاد جان والے یا تاہا دی شان والے یا ارشاد جان والے یا تاہا دی شان والے یا ارشاد جان والے آہا
نشان والے عرش تے جان والے آتا نشان والے عرش تے جان والے شان تیری بلے بلے سبحان اللہ دی آواز نہیں آئی شان تیری بلے بلے اور رب بھی درود کھلے اے بیریاں دے پیرا تھلے چادر بچھاؤن والے تاہا بھی شان والے بولیے بولیے تاہا بھی شان والے ہر شاہ جان والے تاہا بھی شان والے ہر شاہ جان والے تاہا بھی شان والے ہر شاہ جان والے جنا جنا دے عقیدہ ہے نا آخری والی ہاتھ جا کے آکھو تاہا بھی شان والے ہر شاہ جان والے تاہا بھی شان والے ہر شاہ جان والے تاہا بھی شان والے ہر شاہ جان والے اور شان تیری بلے بلے تسا آخنا سبحان اللہ شان تیری بلے اے رب بھی درود کھلے اے ویریاں دے پیرا تھلے چادر بچھاؤن والے ہر شاہ جان والے گرامی قدر حضرات نہیں لینی چاہیے ساڑے آدھے پریشان نہیں ہونا لمبی نہیں مختصر کرنا کلمہ پڑھ لیا حضور دا حضور دا چہرہ ویکھیا دن گزر گیا ترے حالت فرمائش پہ ہوتی ہے دن گزر گیا ترے تین تھوڑی زبان سر ایک ترے جناب طلحہ دا کام کی سی حضور دے پیچھے آ کے نماز پڑھنی سرکار دے پیچھے آ کے فتح محمد صاحب نماز پڑھنی جتھے بلال کھلوندا سی اوتھے ہی طلحہ کھلوندا سی سرکار دے پیچھے نماز توجہ میرے وال رکھو سرکار نے نماز پڑھانی دن گزر گیا تین جناب طلحہ نہیں آئے چوتھے دن میرے نبی نے فرما بلال جی لجپال فرماؤ بلال میرا طلحہ نہیں آ رہا عرض کی تھی حضور بیمار ہے فرما سویرے تیاری کریا جے میں محمد پوچھن جاواں گا میں قبلہ شاکر صاحب ہے جملہ جناب نو دے رہے تے تہاڈے تو دعا لینی میں تہانوں سنان لگا میں اور کسے نوں سنان لگا تے دعا تہاڈے تو لینی دعا ہی لڑی ہے محبت والی گرامی قدر ایماندار نے دسیا جے جنوں میرا نبی سونا پوچھن پیا ونجے اوندی کی بیماری ہو سی ہیں جنو مرشد پوچھن آ جائے اوندے تے بیڑے پار نہیں ہو گئے کیوں بھائی ہیں گرامی قدر حضرات میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام میرے تے تواڈے لجپال آقا کریم علیہ السلام نے فرمایا میرے غلامو آخر جملے میرے نبی دے غلامو اکھاں دا وضو اس نے توجہ نال سن سوتا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جا چلو میرا بلال جی آقا فرماؤ پوچھن جلو یار کو
آڑے حکم دی طویل قبلہ باروی شیب آو پچھا جلو یار کو جاویل میرا نبی مٹھا محمد لجپال نبی بھائی جان جناب تلہا دی وشتی دے قریب پہنچن کہیں ون کے اطلاع جدتی ہے تلہا میں اپنی اکھیاں نال لٹھے می کملی والا محمد تیرے گھر پیاندا ہے حضور دا غلام نال روندا بیٹھا ہے نال یاد ہے میں کتھا تے میرا کملی والا مٹھا محمد کتھا میں کتھا میرا کملی والا مٹھا محمد کتھا ہی واسطے سائے کی نے بابے فرید کوٹ مٹھا دا گھوٹ کوٹ مٹھا دا گھوٹ آپ فرمائیں دل آپ کیا دل حضور بابا غلام فرید کوٹ مٹھا دا گھوٹ دل اچیاں لمیاں لال کھجور ادھے پتر جنا دے ساوے غلام فریدا کوئی اتھا کیا وسنا جتھا یار نظر نہ آوے میرے مصطفیٰ کریم دے غلام ہن وقت دی نزاکت دے ورنہ بہت ساری گالیاں ہیں جناب کملی والے مصطفیٰ کریم علیہ السلام جے ویلے میرا تے تہاڈا نبی جناب طلحہ دے دروازے تے پہنچیا ہے ایویں دروازہ کھلیا ہے جناب طلحہ چار پنت اٹھدا ہے تے ڈھائے پوندا ہے دوجے واری اٹھیا تے ڈھائے پے تریجے واری اٹھیا تے ڈھائے پے چوتھی واری جے ویلے اٹھن لگا ہے کملی والا مٹھا محمد نبی میرا سونا نبی اُدھی چار پائی دے قریب پہنچ گئے میرے مٹھے مدنی سرکار نے لیاقت عباس تڑپ ویسے جملہ سن کے جائے میرے میرے مٹھے مدنی سرکار نے نٹھائے کہ طلحہ دی بیماری اتنی لاغے رہے کہ بندہ چھلیج نہیں سکدا میرے مٹھے محمد کریم ایویں چار پائی دے بہ گئے میرے سونے نبی ایویں طلحہ دا سر چائے چا تے میرے نبی سہی نے طلحہ دا سر میں جھولی چا رکھیا ہے ایمانداری نال دسو اج یار دی زندگی دا پتہ نہیں آ گیا مصطفیٰ نال لگی دا مزہ نہیں آ گیا حضور دے غلام جے میرے کملی والے مصطفیٰ کریم نے ایویں طلحہ دا سر مبارک اپنی جھولی چ رکھیا ہے تے میرے مٹھا محمد ہولے ہولے نکیاں تے معصوم ہتھاں نال ایویں متھا دباون لگ پئے جناب طلحہ دیاں چیخاں نکل گئیاں روکیا نہ سونا ایتھا میں مٹھ اٹھا جان پلو سونا خوش بسدا ہے اے ملک عرب اتھا میں مٹھڑی اٹھا جان پلو سونا خوش بسدا ہے اے ملک عرب اتھا میں مٹھڑی کلم چا کے سونے حضور دا غلام اپنی محبت نال آخدا سی اے تن میرا کنگھی ہووے تے میں زلف مہی دیواں اے تن میرا کنگھی ہووے تے میں زلف مہی دی ایوان بن جائے پوش میرے دی جتی تے میں پہری یار دے آوان او جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے پاواں غلام فریدا او متا مل پوے ٹھولا میں تے رو رو حال سنا اج وقت یار ملانا بیٹھا ہے تے نال آدھا کیا بیٹھا ہے آ روندا بیٹھا تے نال محبت نال آدھا سونا اج میں کیا حال سناواں
اج میں کیا حال سناواں اگر میں حال سناواں تے وقت چاہیے لیکن مختصر میرے نبی علیہ السلام نے فرمایا او پیارے طلحہ تیرا کیا حال ہے عرض کر دے سونا آپ ہی جان دیو جن نے درد دتا اوہ دے وے دوا آخری جملے جن نے درد دتا دے وے دوا میں مریض ہوں او طبیب جنازہ پڑھا دیں گے اللہ میں مر جاواں تے میرا جنازہ میرے مصطفیٰ نو کہنا پڑھا دین اگر میں دین نو فوت ہواں تے میرے محبوب نو کہنا جنازہ پڑھا دین اگر رات نو فوت ہواں تے میرے سرکار نو میرے مرن دی اطلاع بھی نہ دے آجے میرے مرن دی اطلاع سرکار دے غلامہ پوچھے او طلحہ اے کیڑیاں گلاں پیا کرنے غلام تے تڑپتے نے مصطفیٰ نو ملن لئی تو آنے میرے مصطفیٰ نو اطلاع بھی نہ دیا جے فرمایا تو انو پتا نہیں کہ ای بستی دے اندر میرے مصطفیٰ دا غلام میں اکو یہاں جنہ مرخ مصطفیٰ ویکھے اگر میرا محبوب آیا کسی نے دکھ دیتا تو میں نے تکلیف ہونی ہے میرے یار نے اطلاع نہ دیا جے دینے آگے تو سارے نال ہو گئے سارے نال ہو گئے گل سنا دے دینے آگے نال ہو گئے رات میں میرے مصطفیٰ کریم اطلاع نہ دینا کرنی ایسی ہوئی جناب طلحہ دا انتقال رات نو ہو گیا جنازہ پڑھیا گیا طویل حدیث سی لیکن مختصر کر دیتی ہے حضرات جنازہ پڑھیا گیا صبح دی بانگ بانگے بلال پڑی بانگے بلال اذان پڑی نماز ہو گئی جماعت حسین بادشاہ دے نانے کروائی شہزادی حکامین دے بابے نے جماعت کروائی سرکار دے غلام کھڑا ہو گیا عرض کر دے حضور تانوں پتا چلیا ہے تہاڈا یار فوت ہو گیا تہاڈا یار فوت میں کہ تجرا کراں میرے کول وقت نہیں تہاڈا یار فوت ہو گیا سرکار نے فرمایا کون عرض کر دے حضور طلحہ خدا دی قسم میں میرے نبی نے دعا مختصر کر دیتی میرے مصطفیٰ نے دعا مختصر کی تھی حضور دی اکھاں وچ موٹے موٹے آنسو جاری میرے نبی نے مزمل دی چادر موٹے تے رکھی فرمایا چلو میرے غلاموں آؤ طلحہ دی قبر تے چلیے اب بول چلیے یار خدا واسطے آؤ طلحہ دی قبر تے چلیے سرکار دے غلاموں میرا نبی جدو ٹریا نا صحابہ چیخ مار کے رون لگ پے لوگ کے عرض کردے کملی والے کاش بلال آندا حضور اج میں مریا ہوندا ابو ہریرہ آندا حضور اج میں مریا ہوندا ایک دوجے نے پوچھتے نے کی ہویا فرمایا کڈے بختاں والا غلام ہے آیا دیر نال ہے نمبر پہلو لے کے مصطفیٰ کریم دی بارگاہ قبول ہو گیا اس واسطے عاشق نے فرمایا نا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا حضور قبر تے پہنچے سرکار جب قبر تے پہنچے نا حضور بڑے روئے بڑے روئے سرکار نے دعا واسطے رحمت والے ہاتھ اٹھا دیا میں خلاصہ کر رہا ہوں سرکار نے فرمایا میرے اللہ تو تے جاننا ہے نا میرا طلحہ میرے نال کتنا پیار کردا سی جویں تسی بیٹھے نا دیوانے حضور دے قران دی عزت دی قسم ہے رات دے 12:30 بجے دا ٹائم ہو چلیا ہے کوئی تاش دی پتیاں پیا کھیڈدا ہونا ہے کوئی ٹی وی دی سکرین تے بیٹھا ہونا ہے کوئی کسے دی عزت پیا لٹدا ہونا ہے تہاڈی عزت نو سلام شاہپور والے تہاڈی عزت نو سلام خدا دی قسم ہے ریاض الخطیب کلونی والے نوجواناں تہاڈی عزت نو سلام تسا رات دے 12:30 بجے تک زہرا دے بابے دے غلاماں نو بلا کے مصطفیٰ دی زیارت واسطے بٹھایا خدا راضی ہو گیا
میں قدر حضرات میرے محبوب کریم علیہ السلام، یا اللہ تو جاننا ہے میرا یار تیرے کول آ گیا ہے، آخری جملہ ہی محبت والا تے برداشت کری، میرے نبی نے فرما مولا تو تے جاننا ہے نا میرا یار تیرے کول آ گیا ہے تے مہربانی کری ایدے نال انج پیار کری جی مصطفیٰ محمد نال پیار کرنا ہے، تیرے نال پیار کردا ہے، اے تیرے نال پیار کردا ہے، کملی والے مصطفیٰ دا رخ ویکھیا، ماپیاں دکھڑے دتے، مالک ماں مار دی رہی پر محمد دا کلمہ نہیں چھڑیا، باپ نے ماریا مصطفیٰ دا کلمہ نہیں چھڑیا، خاندان نے ماریا مصطفیٰ دا کلمہ نہیں چھڑیا، مالکا اج تیرے کول پہنچ گیا ہے تے میں سفارش پیا کرنا میرے یار نال پیار کری، میرے یار نال پیار کری، او چلیو اور رون والے ہو محبت دے آنسو بہان والے ہو جڑے مصطفیٰ دے رخ زیبہ نو تکیا نہیں آن ویکھیا مصطفیٰ دے ناں تے آنسو بہ بہان دے ہو خدا دی قسم ہے تیرے آنسو مصطفیٰ دی بارگاہ وچ قبول ہن، حشر والے دن میرا نبی جانے تیرے آنسو جانے دے، بھائی نے ایک حکم جا کیتا ایک شیر، نبی ہے آسرا نبی ہے آسرا کل جہان دا، نبی دا آسرا ماں حسین دی، نبی ہے آسرا نبی ہے آسرا، ندیم بھائی تھوڑی آواز کھول دے ذرا، نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا، جنہ جنہ دا نبی آسرا ہے، آخری باری میرے بھائی صرف دو منٹ ٹائم نوٹ کر لو، اجازت آخدا پیا، نبی ہے آسرا جنہ دے ہاتھ ہے نہ تے بولیا جے، جنہ دے ہاتھ خدا دی قسم نہیں ہے زہرا دے بابے دے نہ کرو، او سجنو اے پھراما چھڑ جانا جے، رشتہ داراں چھڑ جانا جے، استاداں چھڑ جانا ہے، ویراں چھڑ جانا ہے، کائنات دے چودھریاں چھڑ جانا ہے، امیراں چھڑ جانا ہے، وزیراں چھڑ جانا ہے، او زمانے سدا کسی نہیں رہنا، آخر قبر دی اندر زہرا دے بابے دی محبت تیرے کم آئے گی، جنہ جنہ دا نبی آخری باری آسرا سمجھ دیا حضور نو، تینوں زہرا دے پتراں دا واسطہ ہے، ہاتھ جا کے آخی ذرا، نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی، نبی ہے آسرا نبی ہے آسرا، اور بس جملہ، خدیجہ آمنہ جاندی جاندی میرا دل خوش ہو جائے ایک بار علی دے ناں تے سبحان اللہ دی آواز، خدیجہ آمنہ اے مریم ہاجرہ اناد پیشوا اے ماں حسین دی، نبی ہے آسرا نبی ہے آسرا نبی ہے آسرا، کرم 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 جنہ محفل سجائی استاداں، کرم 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 کرن سرکار تے جگ تو، اے دشام ایک واری کھڑا ہو جا میرا بھی، ایک واری کھڑا، آخری واری کھڑا ہو جا میرا بھائی، تسی لے آ کر سچنا محفل سجائیے، کرم کرن سرکار تے جگ تو مٹدے نہیں، اوے مالی جوندے ہون تے بوٹے سکدے نہیں، اوے مالی جوندے ہون تے بوٹے سکدے نہیں، اللہ کریم کی بارگاہ میں دعا ہے اللہ آپ کی اور میری حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے، آئیے حاجی صاحب